جان اچھا عیسیٰ علیہ السلام نے فرمایا کہ میریاں بڑیاں شانہ نے انہاں کہ حضور برس دے مرید نو ہاتھ لاندے ہو رب شفا دیندا ہے، اننے نو ہاتھ لاندے ہو رب ان شفا دیندا ہے، مردے نو اشارہ کر دیو رب ان زندگی دیندا ہے، مٹی دے بے جان پرندے وچ تسی پھونک مار دیو او دے وچ جان آ جاندی تے حضور پھر تسی فرما رہے ہو کہ وہ بڑا شانہ والا ہوے گا، بڑے عظمتاں والا ہوے گا۔ عیسیٰ علیہ السلام جڑی گل کیتی ہے نا میں نہیں پتہ بھی تانوں مولویاں کیوں سنایا، لیکن میرے کول تانوں انشاءاللہ صدقہ میرے والدیاں دی دعاواں دا گلاں سچیاں تے کھریاں لبسن محنتی اور گلاں توجہ جڑے کتاباں وچوں میں پڑھ کے آیا رٹا سسٹم کوئی نہیں میرے وال لکھیا ہے۔ جناب عیسیٰ علیہ السلام نو لوگ کہن لگے حضور تسی بس دے مریض نو ہاتھ لاندے رب شفا دیندا ہے، مردے نو اشارہ کر دو رب زندگی دیندا ہے، اگر مٹی دا پرندہ بنا کے اودے پھونک مار دیو رب اودے زندگی دیندا ہے۔ حضور پھر تہاڈا مقام تے بڑا ہے۔ حضرت عیسیٰ نے فرمایا سنو اس محمد کریم تے میرے وچ فرق ہے، جتنی طاقت رب نے میری پھونک وچ رکھی ہے اس تو دگنی طاقت رب نے محمد دی تھوک وچ رکھی ہے۔ سمجھ آئیے تے بول چھڑو سبحان اللہ۔ جتنی طاقت اللہ نے میری پھونک وچ رکھی ہے اس تو دگنی طاقت رب نے محمد دی تھوک وچ رکھی ہے۔ بہت شکریہ جی، اللہ محبت بھی قبول فرمائے۔ ہن توجہ کرنا ہے، اے پھر کھوک کے جنگ دے میدان دے اندر نبی کریم دا صحابی اکھ تے لگا تیر تے اکھ دے وچوں ڈیلا آنا نکل کے رخسار تے بہ گیا۔ نبی کریم دے صحابی نے رخسار تو چکیا رکھیا تلی تے سائیں دی بارگاہ وچ گیا، سونیا اے میری اکھ ضائع ہو گئی، سرکار مہربانی کرو تے جڑی گل حسین دے نانا نے کیتی ہے نا ایک بندہ بولے میری گل سن کے میں سارے مجمع تے راضی ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صحابی کہندا سونیا اکھ میری ضائع ہو گئی، مہربانی فرماؤ۔ میرے نبی فرمایا اکھ چاہی دیا کہ جنت نہیں، تُسی گال دا مزہ ہی کوئی نہیں لیا یار، مسکرا کے کہہ دو سبحان اللہ۔ اب آپ ایسی وقار توجہ ملک عمران صاحب میرے بار دیکھو، تاجدار ختم نبوت نے، ابو بکر دے آقا نے، عمر دے مولا نے، عثمان دے ملجا نے، 7 لاکھ نبیوں دے سردار نے، میرے مصطفیٰ نے فرمایا اے قطادہ تینوں اکھ چاہی دیا کہ جنت۔ نبی کریم دے صحابی دا اگر اے عقیدہ ہوندا کہ نبی پاک تو منگنا شرک ہے، رسول اللہ تو منگنا بدعت ہے، کدی نبی کریم دے صحابی اپنا ڈیلا لے کے میرے نبی دی بارگاہ چلنا چاہتا۔ نبی پاک دے صحابی نے مانگ کے دسیا تیرے منگن دے اندر دیر ہو سکتی ہے، آمنہ دے لال دے کرم تے کدی دیر نہیں ہو سکتی۔ بول سکتے تو بولے سبحان اللہ، اب تسی بھی آکھو یار سبحان اللہ۔ اکھ چاہی دیا کہ اکھ چاہی دیا کہ میں صرف تھوڑی سبحان اللہ چاہی دی بس اور کوئی نہیں چاہی دا، ذوق نہ خو سبحان اللہ۔ اکھ چاہی دیا کہ جنت، ذرا جاگی ناصر ساؤنڈ ڈالیا، اکھ چاہی دیا کہ جنت۔ صحابی پتہ کی کہندا ہے؟ اچھا صحابی دا اعتراض بندا ہے، سونیا میں فوت ہو ساں، قبر جاساں، سوال و جواب ہو سی، حساب کتاب ہو سی، معاشر دا میدان لگ سی، اوتے سزا جزا دا فیصلہ ہو سی، حضور میں تے جنت تے پھر جاواں گا، دوزخ دا فیصلہ جنت دا فیصلہ تے پھر ہوے گا۔ صحابی نہیں بولیا، صحابی جاندا سی مدینے دا تاجدار جنت کی اس ساری کائنات دا خزانہ بھی لیا کے مینوں عطا فرما سکدا ہے۔ سرکار نے فرمایا بول اکھ چاہی دی کہ جنت۔ صحابی کہندا سونیا اکھ میرے منگن تے دے دیو، جنت اپنی مرضی۔ ہائے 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 پتہ نہیں کیلے بول تو یار، مسکرا کے کہہ دو سبحان اللہ۔ نبی کریم دا صحابی کہندا سونیا اکھ میرے منگن تے دے دو، جنت اپنی مرضی نال۔ اب آپ ایسی وقار میرے کریم آقا نال پیار کرنے والو، اے تے او کریم نبی ہے نا دستبار حیدر شاہ کہندا واہ ویکھ گئی ہاں تیرے نام تو، نہیں تے کون کمینی نو جاندا سی، تیرے نام دا پایا پٹا گل اندر تیرے نام نو جگ سی آندا سی۔ آقا تیرا نام لے کے لنگ پار ویسا قیامت دی گل ہو رہی ہے، آقا تیرا نام لے کے لنگ پار ویسا نہ تو آسرا تیری شان دا ہی لگے جو بھاگ کمینی نو حیدر کہندے اپنا کوئی کمال نہیں، اے سارا فیض مدینے والی سرکار دا۔ ذوق نہ کہہ دو سبحان اللہ۔